ہوئے گھر حیدر دے لج پرور دے میرا پیر حسین آیا ہے گھر حیدر دے لج پرور دے میرا پیر حسین آیا ہے گھر حیدر دے لج پرور دے میرا پیر حسین آیا ہے گھر حیدر دے لج پرور دے میرا پیر حسین آیا ہے گھر حیدر دے لج پرور میرا پیر حسین آیا ہے جشن مناو سحر گاو زہرا پاک دا چین آیا ہے جشن مناو سحر گاو جشن مناو سحر گاو جشن مناو سحر گاو زہرا پاک دا چین آیا ہے گھر حیدر دے لج پرور دے میرا پیر حسین آیا ہے جناب مولا علی ولیوں دے سلطان دے گھر کس عظیم ہستی دے ظہور ہے شیرات کر رہے ہیں ماہ شعبان آیا سلطان ولیوں دے سلطان دے گھر ماہ شعبان آیا سلطان ولیوں دے سلطان دے گھر دین بچاون والا یارو آیا شیر یزدان دے گھر دین بچاون والا یارو آیا شیر یزدان دے گھر سمان دا رواج کہیں دے گھر کوئی بیٹا جمے یا بیٹی جمے اس نو گھٹی دیتی ویندی ہے آدھن جی کس نیک بندے کو گھٹی دی ویا ہے میں دسنا چاہنا کہ مولا حسین پاک نو کس عظیم ہستی نے گھٹی دیتی ہے اور کس شاہدی دیتی ہے توجہ ہوئے ویکھو میرے پیر حسین تک ایسی عظمت پائی ہے ویکھو میرے پیر حسین تک ایسی عظمت پائی ہے آکے پاک نبی نے اپنی پاک زبان چسائی ہے جس نے گھٹی امام الانبیاء دے من اور او زبان چساون جس زبان تے خدا بولیں دے جس زبان نو قرآن کہے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا او زبان نبی پاک جناب حسین پاک نو بطور گھٹی چسارین ویکھو میرے پیر حسین تک ایسی عظمت پائی ہے ویکھو میرے پیر حسین تک ایسی عظمت پائی ہے آکے پاک نبی نے اپنے پاک زبان چسائی ہے آکے پاک نبی نے اپنے پاک زبان چسائے ہے نبی پاک نے اپنے نواسد نال محبت فرمائیے تے آپ دا نام بھی حضور نے خود رکھیا ہے اور نہ ایسا رکھیا ہے جنہا کائنات تے جناب حسین دی آمد تو پہلے کسی دا بھی نہیں اس جنتی نام نبی پاک نے رکھیا ہے نبی آدھے سردار نبی آپ دا سونا نہ رکھیا نبی آدھے سردار نبی آپ دا سونا نہ رکھیا الحسین منی سہی فرما کے جگ نو دس چھڑیا الحسین منی سہی فرما کے جگ نو دس چھڑیا ساری زندگی جناب حسین پاک دے قصیدے پڑھ دیا گزر ونجے میں کیوں نہ کا ساجد پیر حسین دا منگتا پڑھ کے جگ تیرا ہے ساجد پیر حسین دا منگتا پڑھ کے جگ تیرا ہے کھولت برین جے آل رسول دے سیرے پڑھ دیا جانا ہے کھولت برین جے آل رسول دے سیرے پڑھ دیا